سجنو، بیلیو تے بزرگو، اج اسیں داستان مرزا جٹ دا تیجا تے آخری حصہ پیش کر رہے آں۔ سجنو تے بیلیو، اسیں تہانوں دس چکے آں، جدوں مرزے جٹ نے نکے ہوندیاں دے اک یار لوہار کولوں لوہے دیاں کلیاں بنوا لئیاں تے جا کے جیہڑے چبارے تے صاحباں ستی سی، اوہدی کندھ وچ ٹھوک دتیاں۔ کلیاں نوں رسا بنھ کے چبارے تے چڑھ گیا تے جا صاحباں نوں اٹھایا۔ جیہڑے ویلے اوہ دوویں اوتھوں نکل ٹرے، اوس ویلے رات دا تیجا پہر ہو گیا سی۔ تے فیر کی ہوندا اے، ایہہ پیش کردے نیں صادق بھٹی باغ موڑ والے، ریکارڈ کردے نیں لالا جی تے لکھدے نیں شاعر نذیر سلطانی۔ او مرزا کلیاں لے کے گیا صاحباں دے گھر۔ مرزے کلیاں گڈھیاں وی کندھ دے اتے دھر۔ او مرزے رسا بنھیا، او مرزے رسا بنھیا تے گیا چبارے چڑھ۔ او نہ کوئی اوہنوں خوف سی تے نہ کوئی اوہنوں ڈر۔ ستی صاحباں کمرے اندر مرزے جا اٹھائی۔ ستے پئے سی صاحباں دے باپ تے نالے بھائی۔ کڈھ کے لے گیا مرزا تے آیا بکی دے کول۔ صاحباں گھوڑی چڑھ بہوں، آکھے مرزا بول۔ پنڈوں باہر آ کے تے بکی دتی روک۔ پنڈ کنجری دا مجرا پئے ویکھن سارے لوک۔ مرزا کہندا صاحباں نوں، مرزا کہندا صاحباں نوں، توں بہہ گھوڑی دے کول۔ میں وی ذرا سن لواں بئی کنجری دے دو بول۔ مرزا کھاڑے آ کے تے لگا پیسے دین۔ کنجری مرزے کول جی آئی سی پیسے لین اوئے۔ او ویکھ مرزے نوں آکھدی اوئے۔ ویکھ مرزے نوں آکھدی، ٹر جا ایتھوں توں۔ تینوں دین گے مار اوئے، کریں نہ ایتھے چوں۔ مرزا کھاڑیوں نکلیا تے آیا بکی دے کول۔ صاحباں گھوڑی چڑھ بہوں، آکھے مرزا بول۔ سجنو تے بیلیو، جدوں اوہ پنڈوں باہر نکلے ای سن تے مرزے نے اک ڈیرے تے آ کے بکی کھلار دتی تے تھلے اتر کے کھوہی توں پانی پین لگ پیا۔ ایدھروں چندڑاں دی جنج کنجری دا ناچ ویکھ رہی سی۔ کنجری دے گھنگرواں دی واز مرزے دے کن وچ پئی تے مرزا صاحباں نوں کہن لگا، توں ذرا ایتھے آرام کر تے میں ذرا اکھاڑا ویکھ آواں۔ صاحباں کہن لگی، مرزیا، اپنا پندھ کھوٹا نہ کر تے ایتھوں چل۔ جے ساڈے پچھے وار چڑھ گئی تے اسیں دوویں مارے جاواں گے۔ مرزا کہن لگا، توں فکر نہ کر، اوہ سارے اکھاڑا ویکھ رہے نیں، ایدھر کسے دا دھیان وی نہیں ہونا۔ خیر، مرزا صاحباں نوں اوتھے چھڈ کے اکھاڑا ویکھن ٹر گیا۔ چندڑ جیہڑے کنجری نوں دوانی چوانی دے رہے سن، مرزے نے جا کے مہراں کھڑیاں کرنیاں شروع کر دتیاں۔ جدوں کنجری دی توجہ مہراں ول ہوئی تے کنجری نے مرزے نوں پچھان لیا۔ فیر اوہنے اپنے گانے وچ کجھ اجیہے بول بولے، جنہاں دا مطلب ایہہ سی، توں ایتھوں نکل جا، جے تینوں چندڑاں نے پچھان لیا تے تینوں مار دین گے۔ مرزا اوتھوں نکلیا تے صاحباں نوں نال لے کے دانا آباد ول گھوڑی بھجا دتی۔ اوہناں نوں راہ وچ فروزہ ڈوگر ملدا اے۔ اوہنے مرزے نوں ویکھیا تے گھوڑی دے اگے آ کھلوتا تے آکھن لگا، مرزیا، ایہہ تیرے پچھے کون اے؟ مرزے آکھیا، ایہہ مراسیاں دا بال اے۔ فروزہ ڈوگر کہن لگا، ایہنوں کتھے نال لئی پھرنا ایں؟ ایتھے مرزا کی کہندا اے، صادق بھٹی پیش کردا اے تے شاعر نذیر سلطانی لکھدا اے۔ فروزہ ڈوگر آکھدا وی نال تیرے ایہہ کون؟ کہندا بال مراسیاں وی جیہڑا گاؤندا گاؤن۔ فروزہ ڈوگر آکھدا کوئی سانوں بول سنا، کڈا شک پے گیا تے لگا اوتھے کہن، جھوٹھ توں بولے مرزیا، ایہہ خان شمیر دی بھین۔ توں لے جا ایہنوں کڈھ کے، توں لے جا ایہنوں کڈھ کے، ایہہ نہیں سکدا ہو۔ دن وی چڑھن لگ پیا تے ہوندی جاوے لو۔ ڈوگر کھونڈا ماریا تے مرزا گیا ولا اوئے۔ او ڈوگر کھونڈا ماریا تے مرزا گیا ولا۔ پٹ ڈوگر دا توڑیا وی مرزے تیر چلا۔ ڈوگر آکھے مرزیا مینوں جھوٹے اتے بہا۔ ڈوگر اوتھے کھیڈیا وی مرزے نال کھدا۔ ڈوگر جھوٹے اتے چڑھ کے وی پنڈ وڑیا سی آ۔ کہندا چدڑو مرزا لے گیا صاحباں نوں بھجا۔ مرزا آکھن لگا، ایہہ مراسیاں دا بال اے۔ جدوں کدی میرا دل اداس ہووے تے میں ایہدے کولوں دو ڈھولے ماہیے سن لینا واں۔ فیروزہ ڈوگر کہن لگا، ایہنوں آکھ مینوں وی کجھ سناوے۔ مرزا کہن لگا، ایہہ ساری رات گا گا کے ایہدا سنگھ بہہ گیا اے، ایہدے کولوں ہن نہیں گایا جانا۔ فیروزہ ڈوگر کہن لگا، مرزیا، مینوں چکر پیا دینا ایں، توں صاحباں نوں کڈھ کے لے جا رہیا ایں۔ جے ایہنوں لے کے جانا ای تے پہلوں تینوں میرے نال لڑنا پوے گا۔ ایہہ گل کردیاں ای فیروزے ڈوگر نے اپنا کھونڈ مرزے دے ماریا تے مرزے نے نیواں ہو کے کھونڈ دا وار بچایا۔ اگوں جھپدے ای مرزے نے تیر کمان وچ چاڑھ کے ڈوگر دے پٹ وچ مار دتا۔ ڈوگر اوتھے ڈگ پیا تے کہن لگا، مرزیا، توں میری لت تے توڑ دتی اے، پر ہن اک نیکی کردا جا۔ آہ لے صافہ تے ایہنوں گھٹ کے میرے پٹ نوں بنھ دے تے مینوں سنڈے اتے بہا دے۔ مرزے نے اوہنوں صافہ بنھ کے سنڈے اتے بٹھا دتا تے ڈوگر زخمی لت لے کے پچھانہہ پنڈ ول آ وڑیا۔ سارے جانجی کنجری دا ناچ ویکھ رہے سن تے ڈوگر نے جا کے آکھیا، او چدڑو، تسیں ایتھے کنجری دے دھیان لگے او، اودھر مرزا تہاڈی پت صاحباں نوں لے کے نکل گیا جے۔ چدڑاں جا کے خان شمیر نوں دسیا۔ خان کھیوہ، صاحباں دا پیو، کہن لگا، گھوڑیاں کڈھو۔ ایدھروں ساری جنج گھوڑیاں تے چڑھ کے مرزے دے پچھے لگ گئی تے اودھروں مرزا گھوڑی دوڑاؤندا دانا آباد دی جوہ وچ آ اپڑیا۔ دانا آباد توں صرف 6 میل دور اک جنڈ دے کول آ کے اوہنے گھوڑی کھلار دتی تے آکھیا، صاحباں، ہن اسیں اپنی جوہ وچ آ گئے آں، ہن سانوں کسے دا کوئی ڈر نہیں۔ ہن کجھ دیر لئی جنڈ دی ٹھنڈی چھاویں آرام کر لئیے۔ اوتھے صاحباں مرزے نوں کی کہندی اے تے مرزا کی جواب دیندا اے، صادق بھٹی پیش کردا اے تے لالہ جی ریکارڈ کردے نیں۔ او صاحباں کہندی، مرزیا وے توں گھوڑی اگانہہ نوں ٹور، تینوں کتھوں آئیاں نیندراں وے، مینوں خطرے ہور۔ توں چودھری دانا آباد دا، وے توں چودھری دانا آباد دا، میرے عشق بنایا ای چور۔ اوتھے مرزا آہندا صاحباں نوں، توں ڈور قادر تے سٹ، میں شیر بکاں وچ مار دے، مینوں کسے نہیں پانی نتھ۔ نی کنڈ دے جاں تیرے ویر نوں، کنڈ دے جاں تیرے ویر نوں، کون آکھے مرزا جٹ۔ اوہناں گھوڑی جنڈ نال بنھ دتی تے جنڈ نال ڈھو لاہ کے دوویں بہہ گئے۔ جنڈ اتے اک گھگی بیٹھی سی، اوہدے منہ وچ اک کیڑا سی۔ صاحباں کہن لگی، مرزیا، تیرا کنا کو نشانہ اے؟ مرزا کہن لگا، توں دس کیہنوں نشانہ لاؤنا اے؟ صاحباں کہن لگی، اوہ گھگی دے منہ وچ کیڑا اے تے نشانہ مار کے اوہ کیڑا تھلے سٹ تے گھگی وی نہ مرے۔ جدوں مرزے نے گھگی دی چنجھ ول نشانہ سدھا کر کے تیر چھڈیا تے تیر گھگی دی چنجھ تے وجا تے گھگی دی چنجھ کھل گئی، کیڑا بھوئیں تے آ پیا۔ ایہہ ویکھ کے صاحباں حیران رہ گئی بھئی مرزا ایڈا وڈا نشانچی اے، اتوں ایہدے کول 360 تیر نیں۔ ایہہ چدڑاں دی ساری جنج تے نال میرے پیو بھراواں نوں وی مار دے گا۔ جدوں مرزے دی اکھ لگ گئی تے صاحباں نے تیر توڑنے شروع کر دتے۔ جنڈ نال بجھی گھوڑی کھول دتی۔ جدوں چار تیر رہ گئے، اودھروں خان شہمیر دے کتے نیڑلے چھپڑ وچ آ وڑے تے صاحباں ویکھ کے سمجھ گئی بھئی ایہہ تے ساڈے کتے نیں، ایہدا مطلب ایہہ وے بھئی وار ساڈے سر تے چڑھ آئی اے۔ اوہنے مرزے نوں ہلایا، "اٹھ مرزیا، واراں پے گئیاں نیں۔" مرزے نے اٹھ کے ویکھیا تے اوہدے سارے تیر ٹٹے سن تے صرف چار تیر باقی سن۔ جدوں وار نیڑے آئی تے موہرلے چار گھوڑیاں تے آؤن والیاں نوں مرزے نے تیراں نال چھلنی کر دتا۔ اینے چر نوں ساری وار اتے چڑھ آئی۔ اوہناں نے اوتھے مرزا تے صاحباں دوواں نوں مار دتا تے واپس مڑ گئے۔ تے جدوں سکھنی گھوڑی دان آباد آئی تے چھتی بھین ویکھ کے کی کہندی اے، صادق بھٹی پیش کردا اے، لالہ جی ریکارڈ کردے نیں تے شاعر نذیر سلطانی لکھدے نیں۔ او 36 ڈھائی ماریاں اوتھے کول پکی دیا۔ او میں کیوں جاندے ویر نوں ربا دتی بد دعا۔ میں رج اکھیں نہیں ویکھیا، میرے منہ نہیں لتھے چاہ۔ او سرجاں گرجاں ویکھ کے اوتھے روندے گھت گاہ۔ منہ زوری ساتھوں ٹر گیا، کھلے اڈیکیے راہ۔ اسیں بیٹھے آں مرزیا تیریاں آساں امیداں لا۔ اوتھے عرشوں کنگرا ڈھیہہ پیا، اوتھے عرشوں کنگرا ڈھیہہ پیا، وی بنجل ماری ڈھاہ۔ حج نہیں رہ گیا جیوندیاں، وی ہو گیا تباہ۔ او مر گئی وچ فراق دے، او میں مرزے دی ماں۔ او مر گئی وچ فراق دے، او میں مرزے دی ماں۔ او سنجا دسدا مرزیا وے دان آباد گراں۔ کل دی اوسیاں پانیاں وے کانگ ڈاہندی تھاں۔ کل دی اوسیاں پانیاں میں کانگ ڈاہندی تھاں۔ او کیویں بگانیاں پتراں وے تینوں ماریا تھاں۔ او تیری ہڈی مردیا پتر پچھ کدے توں لاں۔ او تیری ہڈی مردیا وے پچھ کدے توں لاں۔ جدوں بکی دان آباد اپڑی تے خالی گھوڑی ویکھ کے مرزے جٹ دے بھائی سرجا گرجا تے نور صمد سمجھ گئے بھئی مرزے نوں کسے نے مار دتا اے۔ جدوں اوہ گھوڑی لے کے جنڈ تھلے اپڑے تے اوہناں نے ویکھیا بھئی مرزا تے صاحباں دوویں مرے پئے نیں، تے اوہ سمجھ گئے بھئی ایہناں نوں خان شہمیر تے اوہدے سنگیاں نے ماریا اے۔ اوہناں پنڈ وچ اعلان کیتا بھئی مرزے جٹ دا بدلہ لین واسطے جنہاں ساڈے نال جانا اے، اوہ تیاری پھڑ لو۔ کوئی 300 دے نیڑے بندے اکٹھے ہو گئے۔ مرزے دے بھراواں آکھیا، گھوڑیاں تے نہیں جانا، سنڈھیاں تے جھوٹیاں تے جانا اے۔ اوہناں دا مطلب ایہہ سی بھئی جے اوتھے کوئی گل ودھ گئی تے کوئی اوتھوں دوڑن دی کوشش نہ کرے، اوتھے ماراں گے یا مر جاواں گے۔ اوہناں نے پنڈ کھیوے جا کے خان کھیوے تے اوہدے پتراں نوں جانجیاں سنے مار دتا۔ سجنو تے بیلیو، ایہہ سی مرزے جٹ دی کہانی۔ تہانوں کیویں دی لگی، اپنے کمنٹس وچ ضرور دسنا۔ تے ایہدے نال ہی شاعر نذیر سلطانی، لالہ جی تے صادق بھٹی نوں اجازت دیو۔ اسیں فیر کسے نویں داستان نال دوبارہ حاضر ہوواں گے۔ اودوں تک رب راکھا، رب راکھا، رب راکھا۔